دا سفر صرف ایک مرید نو لبن واسطے، وہ کیسی شان اس مرید دی کہ پیر اپنے مرید دی تلاش ویچے کہ وہ شہباز میں قید کر لواں، وہ شہباز میں پکڑ لواں۔ ہر سال اچ شریف حضرت خواجہ نور محمد مہاروی رحمۃ اللہ تعالی علیہ نے صرف اس شہباز واسطے ہونا، اور جس وقت آپ نے مرید کر لیا اس شہباز نو، اور 22 سالاں دی عمر آپ دی، 22 سال دی عمر دے اندر آپ نے مکمل روحانیت حضرت پیر پٹھان نو دے چھڑی، اور تونسے دا خلیفہ بنا کے حضرت پیر پٹھان نو کل دیتا۔ حضرات تونسا شریف دے اندر حضرت پیر پٹھان دین دا کم کر رہے نے، سب تو پہلا آپ نے آ کے مدرسے دی ابتدا کیتی۔ اللہ دے ولی مدارس بناندے نے، مسجداں آباد کردے نے، مدرسے دی ابتدا کیتی، مدرسہ بنایا، اور 50 استاد آپ دے مدرسے دے اندر پڑھاندے سن۔ 50 استاد، غور کرو 50 استاد ہے تو طالب علم کنے ہون گے، یعنی اتنا وسیع آپ نے دین دا کم تونسے دے اندر شروع کیتا حضرت پیر پٹھان رحمۃ اللہ تعالی علیہ نے۔ حضرات 50 استاد آپ دے مدرسے دے اندر پڑھا رہے نے، اور خود آپ بھی پڑھاندے سن۔ آپ تصوف دا درس دیندے سن، آپ دلاں نو پاک کردے سن، دلاں دے اوپروں زنگ اتار دے سن، دلاں دے وچوں کوڑ، حسد، بغض، کینہ، ریاکاری، بدکاری، وہم خیال سارے کٹ دے سن۔ تصوف دا درس حضرت پیر پٹھان رحمۃ اللہ تعالی علیہ دیندے سن۔ حضرات آپ نو اپنے مرشد کریم دے نال اینا پیار، اینا محبت کہ دن رات بس دل دے اندر، وہم دے اندر، خیال دے اندر صرف مرشد دا تصور۔ حضرات ایک دفعہ اس طرح آیا کہ آپ اپنے مرشد کریم دے دیدار واسطے گھروں نکل گئے نے، والدہ نو پتہ نہیں کہ میرا بیٹا سلیمان کتھے گیا ہے۔ حضرات آپ اپنے مرشد دے دیدار واسطے گئے نے، والدہ بڑی پریشان ہوئی کہ میرا بچہ کتھے گیا وے، میرا بچہ پتہ نہیں کتھے وے، اپنے بچے دی تلاش پیاں کر دیاں نے، لیکن بچہ نہیں ملدا۔ والدہ نے کی کیتا، سلیمان تونسوی دے داماد نو کلیا، جا میرے پتر نو لب کے لے کے آ۔ حضرات آپ دے داماد آپ نو لبن واسطے گئے نے، لب دیاں آپ دے مرشد دی بارگاہ چ چلے گئے نے، مرشد دی بارگاہ چ جا کے دسیا ہے، وے سلیمان تو ایتھے مرشد دی بارگاہ دے وچیں، تیری ماں تیری جدائی دے اندر رو رہی ہے، تیرے غم دے اندر رو رہی ہے، تیری ماں تینو تلاش پہ کر دیے، وے سلیمان اپنی ماں نو جا کے مل۔ حضرات جس وقت آپ دے مرشد کریم نے آپ دے داماد دیاں گلاں سنیاں، آپ نے فرمایا سلیمان جا چلا جا، 1 مہینہ ساڈے کول رہیا کر، 1 مہینہ ماں دی خدمت کریا کر، 1 مہینہ ماں دی خدمت کریا کر، 1 مہینہ ساڈے کول رہیا کر۔ حضرات پیر پٹھان رحمۃ اللہ تعالی علیہ اپنی والدہ دے کول آ گئے، لیکن عشق مرشد دا غالب ہے، ماں نالوں زیادہ پیر دے نال عشق ہو گیا، پیار ہو گیا، رہندے نے لیکن دنے بھی روئی جاندے، راتی بھی روئی جاندے نے۔ ماں نے بھی ویکھنا اپنے پتر نو تے پریشان ہو جانا کہ میرا پتر روئی جاندا ہے۔ حضرات عشق جوش دے اندر آ جانا، بلا اختیار آپ نے مرشد دا حکم سی مننا سی، مرشد دے حکم دے نال اپنی ماں دے کولو رہے۔ حضرات جس وقت آپ نے اپنے مرشد کریم دی بارگاہ چ جانا تے کئی واری وہ علاقے دے اندر پیدل چل کے جانا تے آپ دے پیراں مبارکاں دے وچوں خون شروع ہو جانا، آپ دے ناخن لتھ جانے، یعنی ایسا سخت راستہ سی تے آپ نے پھر بھی برداشت کرنا اور مرشد دی بارگاہ دے اندر حاضری دینی، مرشد دی بارگاہ دے اندر جانا۔ اور حضرات مرشد دے عشق دے اندر کئی دفعہ آپ گھر دے اندر ایسی کیفیت بن جانی کہ اپنے آپ تو باہر نے، بے ہوشی دی وجد والی حالت تاری ہو جانی، آپ نو پتہ نہیں بس مرشد دا عشق بس پئے نے تے اکھاں چوں اتھرو جاری نے، مرشد دا عشق سینے دے اندر بس۔ تے ماں نے بھی دیکھ کے بڑی حیران ہونا کہ میرا پتر اینا عشق اپنے پیر نہ کردا ہے، اینا پیار اپنے پیر نہ کردا ہے۔ حضرات آپ نے بڑی مشکل نال 1 مہینہ کڈنا تے پھر اپنے مرشد دی بارگاہ چ پہنچ جانا۔ حضرات 22 سال دی عمر دے اندر پھر آپ دے پیراں نے آپ نے خلافت عطا فرمائی، تونسے دا پیر بنایا، پھر آپ نے اتھے آ کے دین دا کم شروع کیتا۔ حضرات ایسا اس فقیر کامل نے رنگیا کہ اج سیال شریف دا آستانہ بہت بڑا آستانہ ہے، بہت لوگ سیالوی نے،
اور سیال شریف دے آستانے نو جتھوں رنگ لگیا اس پیر دا نام پیر پٹھان ہے۔ پیر پٹھان دے مرید سن حضرت خواجہ شمس الدین سیالوی رحمۃ اللہ تعالی علیہ، تونسیوں انہاں نو فیض ملیا سیالویاں نو، یعنی ایسا انہاں نے اپنے مرشد کریم دے نال عشق کیتا، مرشد دے نال وفا کیتی تے مرشد نے بھی پھر رنگ دیتا۔ حضرات ایک دفعہ اس طرح ہویا کہ آپ اپنے مرشد دے دیدار واسطے جا رہے نے، مرشد دے دیدار واسطے جا رہے نے تے جس وقت اس بستی دے اندر پہنچے جس بستی دے اندر پیر رہندے سن، حضرات اس بستی دے اندر ایک بابا تے ایک نوجوان، انہاں پوچھا کہ تیرے پیراں چوں خون نکل رہا ہے، تیرے حالات برے نے، تو کتھے چلنا ہے؟ انہاں دسیا کہ میں اپنے مرشد کریم نور محمد مہاروی دا دیدار کرن واسطے جا رہے ہیں، میں نور محمد مہاروی دی بارگاہ چ حاضری دین واسطے جا رہے ہیں۔ اس بابے تے اس نے آکھیا، آپ دا ایک روایت دے اندر ہے کہ آپ دے مرشد دا نام بابل سی، ایک روایت دے اندر ہے کہ آپ دے مرشد دا نام سہیل سی، نور محمد آپ دے مرشد نے نام رکھیا سی، یعنی فخر الدین دہلوی رحمۃ اللہ تعالی علیہ نے آپ دا نام نور محمد رکھیا سی۔ انہاں کہ کیڑا بابل، کس بابل دی گل پیا کردیں؟ شاہ سلیمان تونسوی نو آکھیا، وہ نوجوان ہے یا بڈھا ہے؟ تے آپ نو بڑا دکھ لگا، تے یہی آپ نے آکھیا کہ او واقعہ آپ نے یاد آ گیا کہ ایک دفعہ جس وقت حضور معراج تے گئے سن تے معراج تو واپس آئے، تے معراج تو واپس آ کے حضور نے دسیا، لوگوں میں راتوں رات مسجد حرام تو مسجد اقصیٰ تک گیا، میں 7 آسماناں دی سیر کر لئی، تے ابو جہل نے آکھیا کہ اے نہیں ہو سکدا، ابو جہل نے انکار کیتا۔ ابو جہل فوراً حضرت ابو بکر صدیق دے کولو آیا بھی اج شاید میں اپنی گل دے اندر سچا ہو جاواں، اس یار نو میں ورگلا لواں، لیکن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے آکھیا اے گل کنے کیتی ہے؟ ابو جہل کہندا تیرا یار اے گلاں کردا ہے۔ آپ نے فرمایا اگر میرا یار اے گلاں کردا ہے تے بالکل سچ کردا ہے، بالکل سچ کردا ہے۔ آپ نے کہا بھی کئی نیڑے ہو کے انہاں نو خبر نہیں ہوندی، لیکن میں تونسیوں سفر کر کے اپنے مرشد دا دیدار، وہی کہندے نہیں کوئی آیا لے کے چلا گیا، کوئی عمر بھر بھی نہ پا سکا، میرے مولا تجھ سے گلا ہے کیا، یہ تو اپنا اپنا نصیب ہے۔ جس طرح کہندے نہیں مکے مڈ بدو، وہ کئی مکے رہ کے بھی ابو جہل رہندے نے، کئی مزاراں دے قریب رہ کے، ولیاں دے کول رہ کے بھی وہی بدھو دے بدھو، جاہل دے جاہل، بے عقل دے بے عقل، لیکن کئی ہوندے نے کہ چاہے پیر لاہور ہوئے، چاہے اجمیر دے اندر ہوئے، چاہے تونسے ہوئے، ہن تونسے تے سیال شریف دا دیکھو سفر کنا ہے۔ پیر سیال رحمۃ اللہ تعالی علیہ گھوڑی دے اوپر جانا اپنے مرشد دی بارگاہ، سیال شریفوں تونسے دا کنا سفر ہے، تے یہی ہے بھی کوئی دور ہوندا ہے لیکن دل نال مل جاندے، اللہ ایسا پھر رنگ دیندا ہے کہ او پوری دنیا تے نہ رہ جاندا۔ اور جس وقت خواجہ شمس الدین سیالوی رحمۃ اللہ تعالی علیہ اپنے پیراں دے نال جانا تے پیراں نو گھوڑی دے اوپر بٹھانا، کیونکہ انہاں بھی اپنے پیراں دی خدمت کیتی سی، گھوڑی دے اوپر بٹھانا تے خود پیدل چلنا۔ پیراں نے کہنا کہ اے شمس الدین تو ہی بیٹھ جا گھوڑی دے اوتے، عرض کرنی نہیں حضور میری کی اوقات میں تہاڈے نال بواں، تے آپ نے پہاڑی سفر کرانا اپنے پیر نو تے پیراں دے اندروں خون شروع ہو جانا پیر سیال دے، خواجہ شمس الدین سیالوی دے۔ تے ایک دفعہ پیر پٹھان دی زبانیوں جملہ نکلیا، آپ نے فرمایا اللہ سائیں میرے سیال کو رنگ لائیں، اللہ سائیں میرے سیال کو رنگ لائیں۔ آپ دی زبان چو جملہ نکلیا، پھر سیال شریف والا ایسا آستانہ چمکیا کہ آج بھی پوری دنیا تے شہرت ہے سیال شریف دی، کہ پیر پٹھان رحمۃ اللہ تعالی علیہ نے اس آستانے نو خواجہ شمس الدین سیالوی رحمۃ اللہ تعالی علیہ نو رنگیا۔ حضرات ایک دفعہ آپ اپنے مرشد کریم دی بارگاہ چ جا رہے نے تے آپ دے نال 3 ہور آپ دے پیر پائی نے، 3 ہور آپ دے دوست نے تے اپنے مرشد دی بارگاہ چ آپ جا رہے نے۔ حضرات جاندیاں جاندیاں اس طرح ہویا کہ راستے دے اندر ایک ندی آندی سی، اس ندی نو پار کرنا سی۔ جس وقت ندی دے قریب پہنچے نے تے طوفان جاری ہے، کوئی کشتی والا بھی نہیں ہے کہ جڑا پار کرا دے، اس حالت دے اندر ہے تے بڑے پریشان ہوئے کہ ہن کیتا کی جاوے۔ حضرات اچانک اس طرح ہویا کہ ایک آدمی ظاہر ہویا، اس دے کول ایک کشتی سی چھوٹی جی، انہیں کہا اس کشتی دے اوپر سوار ہو۔ حضرت پیر پٹھان کہندے نے کہ طوفان ہے، لیکن ایک بابا ہے، انہیں بابے نے کشتی دے اوپر سوار کیتا تے فوراً سانو اگلے پار لا دیتا۔
فرمان دے بعد دے اندر ساڑھے چاراں دے اندر تکرار ہویا کہ وہ کون سی؟ کوئی بولیا بغیر رشتوں سی، کوئی بولیا نہیں داڑھی والا سی۔ آپ فرمان دے سارے گلاں کر دے رہے، میں آکھیا کوئی بھی نہیں سی بلکہ میرے مرشد نور محمد مہاروی سن جنہاں نے سانو اے ندی پار کرائی ہے، جنہاں نے سانو اے ندی پار کرائی۔ یعنی اس طریقے دے نال آپ دے مرشد کریم آپ دی خبر گیری کر دے سن۔ حضرت خواجہ نور محمد مہاروی رحمۃ اللہ تعالی علیہ اس طریقے دے نال آپ دے نال پیار کر دے سن، اور اکثر و بیشتر آپ اپنے پیراں دی بارگاہ دے اندر حاضری دیندے سن۔ اور حضرات آپ دی چند ایک کرامات بھی سماعت فرماؤ۔ آپ دا ایک مرید سی، سوداگر سی، ٹھیک ٹھاک کاروبار سی اس دا۔ جس وقت بھی انہیں خواجہ شاہ سلیمان تونسوی رحمۃ اللہ تعالی علیہ دی بارگاہ دے اندر آنا تو کافی نذرانے پیش کرنے، کافی مال و دولت پیش کرنی۔ ایک دفعہ آپ دی بارگاہ چاہے تو دل دے اندر خیال آیا کہ اے ساڑھے پیسیاں تو پیران دا گھر چل رہا ہے۔ کئی دفعہ پیران دی خدمت کر دے لوگ تے مریدان دے دل دے اندر خیال آ جاندہ جڑے حق دے پیر ہوندے انہاں دے بارے بھی یہ پیر نے چنگا کام شروع کیتا ہے، مریدان دی جیب ال نظر ہے، اے مریدان دے کولو پیسے، ساڑھے پیسیاں تو پیر دا گھر چلدا، ساڑھے پیسیاں تو پیر دا مدرسہ چلدا، ساڑھے پیسیاں تو پیر دی مسجد چلدی، پیران کو کتھوں آئے؟ جس وقت اس سوداگر دے دل دے اندر خیال آیا تو حضرت شاہ سلیمان تونسوی دلاں دیاں جان دے سن، کیونکہ مرشد نے رنگیا سی۔ وہ کسے سائیاں دے ہاتھ اندر ہاتھ دیتے سن، اور جدو بندہ سائیاں آڑا ہوندہ ہے تو سائیں پھر کانڈ نہیں لگن دیندے، کانڈ نہیں لگن دیندے کسے میدان دے اندر۔ حضرات جس وقت اس مرید دے دل دے اندر خیال آیا تو آپ نے فوراً اپنی تقریر دا گفتگو دا رخ بدل دیتا۔ آپ نے حضرت خواجہ نظام الدین اولیاء رحمۃ اللہ تعالی علیہ دا واقعہ آپ نے سنایا۔ آپ نے فرمایا کہ ایک مرید نے گل کیتی سی خواجہ نظام الدین اولیاء رحمۃ اللہ تعالی علیہ نو کہ اے پیر دا آستانہ جڑا ہے نذرانیاں تے چل رہے ہے خواجہ نظام الدین اولیاء دا، اے بابا فرید گنج شکر رحمۃ اللہ تعالی علیہ دے مرید سن۔ اے پیر دا آستانہ لوگاں دے نذرانیاں تے چل رہا، لوکی دیندے تے پیر دا چل رہا ہے۔ حضرت پیر پٹھان فرماندے نے کہ جس وقت کسی نے گل کیتی نا، آپ نے اپنے آستانے نو آلے نو آکھیا کہ جتھے اگے مثال 1 لاکھ روپیہ خرچہ ہوندہ ہے مہینے دا، ہن 2 لاکھ کرو تے کسے کو 1 روپیہ منگنا بھی نہیں۔ جنوں فرمایا ضرورت ہوئے وہ میرے کمرے دے اندر، میرے محراب دے اندر فرمایا آ جاوے، میرا مصلہ چک لوے، جننے روپیہ دی ضرورت ہوئے لے کے چلا جاوے۔ فرمایا اج تو بعد کسے کو روپیہ نہیں منگنا۔ جس وقت اس مرید نے سنیا تو سن رہا سی تقریر، حضرات تقریر سندیاں مرید نو والے سمجھ نہیں لگی۔ حضرت شاہ سلیمان تونسوی رحمت اللہ تعالی علیہ کہندے نے کہ جا اندر جا، میرا مصلہ چک کے لے کے آ۔ حضرات او مرید اندر گیا ہے، جا کے مصلہ چکے آئے، دیکھیا تھلے 3 نہراں چل دیاں پیاں نے، ایک اشرفیاں دی نہر ہے، ایک درہماں دی نہر ہے، ایک دیناراں دی نہر ہے۔ انہوں سمجھ لگ گئی، 3 نہراں چل رہی ہیں، انہوں سمجھ لگ گئی کہ میں مرشد دے بارے جڑی گل کیتی سی کہ مرشد دا نظام میری وجہ تو چل رہا ہے، انہوں سمجھ لگ گئی کہ میں غلطی دے ہوتے ہیں۔ اے تے انہاں دی مہربانی ساڈے نذرانے قبول کر لیندے نے، لیکن اللہ نے انہاں نوں ایسا دیتا کہ دنیا والے تصور بھی نہیں کر سکتے۔ پھر اس مرید دی سمجھ آ گئی تے آ کے مرشد دی بارگاہ وچ توبہ کیتی، معافی منگی کہ حضور میرے کولوں غلطی ہو گئی، حضور مینوں معاف کر دینا، حضور مینوں معاف کر دینا۔ حضرات ایک دفعہ اس طرح ہویا کہ آپ دے کولوں ایک بچی حاضر ہوئی تے او دا باپ علی محمد سوکڑی او دا نام ہے، مولوی علی محمد سوکڑی، ایک کافی بیمار ہو گئے تے بستر مرگ دے اوپر، یعنی موت دے قریب پہنچ گئے، موت دے قریب پہنچ گئے تے انہاں دی بچی شاہ سلیمان تونسوی دی بارگاہ چ حاضر ہوئی، عرض کیتی کہ حضور میرے بابے دی کافی طبیعت خراب ہے تو دا کچھ کرو۔ جس وقت آپ دی بارگاہ چ اس بچی نے آ کے عرض کیتا تو آپ نے فرمایا کہ اس طرح کرو کہ میرے پیر دے نام تو ایک گائے ذبح کر کے مستحقین تک تقسیم کر دیو، اللہ تیرے باپ نو صحت دے دے گا۔
حضرات تو بچی آئیے واپس آ کے انہیں اپنے بابا نو ساری گل بات سنائیے وہ آ کے کہندیے بابا جان میں شاہ سلیمان تونسوی دے کول گئی ساں میں جا کے سارا معاملہ پیش کیتا ہے مینوں شاہ سلیمان تونسوی نے آ کے آئے میرے پیر دے سالے ثواب واسطے ایک گائے ذبح کیتی جاوے حضرات انہیں بچی نے آ کے اپنے باپ نو دسیا ہے باپ ہل نہیں سکدا باپ منجی دے اوپر پیا ہے باپ نے آکھیا جلدی کرو فوراً میں آپ دے پیرو مرشد دے نام واسطے ایک گائے ذبح کرو حضرات گائے ذبح کیتی ہے ذبح کر کے تقسیم کیتی ہے او مولوی صاحب فوراً منجی تو اٹھ کے بہ گئے نے فوراً اٹھ کے بہ گئے نے آپ دے مرشد دی طرف نظرانہ جس وقت کا لیا آپ دے مرشد دے ناموں ایک گائے ذبح کیتی تو فوراً مولوی صاحب صحیح ہو گئے نے فوراً مولوی صاحب درست ہو گئے نے حضرت خواجہ شاہ سلیمان تونسوی رحمۃ اللہ تعالی علیہ حضرات آپ دیاں گلاں کافی سن لیکن اگلے جمعے انشاءاللہ پھر حضرت خواجہ شاہ سلیمان تونسوی رحمۃ اللہ تعالی علیہ دیاں گلاں اسی آپ دی کرامات سناواں گے خطبے دے اندر اسی ایک آیت کریمہ پڑھی سی وہ آیت کریمہ تسی اس دا ترجمہ اس دی تفسیر تساں سماعت فرماؤ حضرات 19واں پارہ ہے سورت نمل ہے نمل دا مطلب ہے چونٹی یعنی کیڑی نو عربی دے اندر نمل کہندے نے اس سورت دی ایک آیت دے اندر ایک کیڑی دا ذکر ہے سلیمان علیہ السلام تے اور کیڑی دا ذکر ہے اس وجہ تو اس سورت دا نام نمل رکھیا گیا حضرات کلام مجید دی آیت نمبر 38 ہے سورت نمل آیت نمبر 38 ہے حضرات ایک واقعہ پہلا دا مفہوم سماعت فرماؤ واقعہ اس طرح ہویا کہ سلیمان علیہ السلام دی بارگاہ دے اندر سارے جن پرندے ہر شے ساری مخلوقات جانور پرندے ہر چیز حاضر ہوندی سی سلیمان علیہ السلام پرندیاں دی بولی سمجھدے سن جانوراں دی بولی سلیمان علیہ السلام سمجھدے سن سارا کچھ اللہ نے سلیمان علیہ السلام نو ہر پاسوں رنگیا سی مال دولت ہر چیز نہ سلیمان علیہ السلام نو اللہ نے رنگیا سی حضرات ایک دفعہ اس طرح ہویا کہ ہدہد ایک پرندہ ہے اس سلیمان علیہ السلام دی بارگاہ چایا آ کے عرض کیتی کہ حضور ملک سبا ہے اس ملک دے اندر حکمرانی ایک عورت کر دی ہے وہ عورت دے ماتحت سارے لوگ کم کر دے نے حضور اس دی بڑی فوج ہے بڑے او دے غلام نے اے سارا سلسلہ کار ہے تے وہ خدا نو نہیں مانتی مسلمان نہیں ہے ہدہد نے سارا واقعہ آ کے حضرت سلیمان علیہ السلام دی بارگاہ چ رکھیا سلیمان علیہ السلام نے ایک خط لکھیا یہ سارا اس صورت نمل دے اندر آیتاں دے اندر موجود ہے لیکن مفہوماً تانوں سمجھا رہے ہیں کہ سمجھ لگ جاوے آپ نے خط لکھیا حضرت سلیمان علیہ السلام نے خط لکھیا اور خط دے اندر لکھیا کہ میں اللہ دا نبی ہاں تے تو جیڑی ہے ساری سلطنت چھڑ تے میری آ کے اتباع کر میری فرما بردار ہو جا حضرات ہدہد نو آپ نے خط دیتا ہدہد نے خط لیا خط لے کے تے جا کے ملکہ بلقیس دی پیرا لگا ہویا ہے وہ دی محفل لگی ہوئی تے قریب جا کے ہدہد نے وہ خط سٹ دیتا جس وقت ہدہد نے وہ خط سٹ دیتا ملکہ بلقیس نے پڑھیا وہ خط پڑھیا تے پڑھ کے اپنی عوام دے نال مشورہ کیتا کہ دسو ہن کی کیتا جاوے عوام نے آکھیا کہ تیرے کولو انی فوج ہے اتنا مال ہے اتنا دولت ہے تے اسی سارے تیار ہاں جنگ کر دیں دیکھ لینے سلیمان علیہ السلام دے لشکر نو اسی مقابلہ کر دیاں تباہ کر دیاں گے ہر چیز ختم کر دیاں گے لیکن وہ ملکہ بلقیس سمجھدار عورت سی انہیں کہا کہ جس وقت جنگ ہوندی ہے علاقے ختم ہو جاندے نے بستیاں ویران ہو جاندیاں نے لوگ مر جاندے نے کوئی نام و نشان نہیں رہندا ہر شے ختم ہو جاندی تے جنگ بہت وڈی شے ہے جنگ نہ کرو انہیں آکھیا اس طرح کر دیاں کہ اسی سلیمان دی بارگاہ دے اندر خط لکھ دیاں اسی سلیمان دی بارگاہ چ تحفے پیش کر دیاں اگر تے ہویا دنیا دار تے پیسے لے کے تحفے لے کے تو من جائے گا
اگر ہویا اللہ دا نبی تو پھر نہیں منے گا، پھر سانو پتہ لگ جائے گی، یعنی نبوت نو چیک کیتا کہ نبی ہے یا نبی نہیں۔ انہیں کی کیتا 500 غلام، 500 لونڈیاں، سونا چاندی، ہیرے جواہرات، مال و دولت بھیج دیتا سلیمان علیہ السلام دی بارگاہ۔ جس وقت سلیمان علیہ السلام دی بارگاہ تے سارا مال و دولت آیا تے آپ غصے دے اندر آ گئے۔ آپ نے فرمایا مال دے کے میرے نال سودا کرنا چاہتی ہے؟ آپ نے فوراً پھر خط لکھیا، آپ نے فرمایا انہوں غلام نے آکھیا تابع ہو کے میرے کول آ جا، میں اللہ دا نبی ہاں، تیرے تحفے نذرانیاں دا میں بھکھا کوئی نہیں۔ آپ نے جس وقت پھر سنا کر لیا تو انہوں پتہ چل گیا کہ سلیمان واقعی اللہ دا نبی ہے، وہ کوئی عام بندہ نہیں ہے۔ دنیا دار ہوندا تے تحفے لے کے، غلام لے کے، لونڈیاں لے کے من جاندا، لیکن سلیمان نہیں منیا، سلیمان واقعی اللہ دا نبی ہے۔ ملکہ بلقیس نے ارادہ کیتا، اپنی لشکریاں نو ساریاں نو تیار کیتا کہ چلو سلیمان دے کول چل دیں۔ ملکہ بلقیس آ رہی، حضرات 3 میل دا فاصلہ رہ گیا ہے۔ 1 میل دے اندر 3 کلومیٹر ہوندے نے، یعنی 9 کلومیٹر دا فاصلہ رہ گیا ہے، انی دور ملکہ بلقیس آ گئی ہے۔ ہن اللہ دا قرآن ارشاد فرماندا، سلیمان علیہ السلام نے اپنی مجلس والوں نو آکھیا، فرمایا 19واں پارہ سورۃ النمل آیت نمبر 38، فرمایا قال یا ایھا الملأ ایکم یأتینی بعرشھا قبل ان یأتونی مسلمین۔ سلیمان نے فرمایا اے درباریو، تم میں کون ہے کہ وہ اس کا تخت میرے پاس لے آئے قبل اس کے کہ وہ میرے حضور مطیع ہو کر حاضر ہو۔ فرمایا سلیمان علیہ السلام نے کہ درباریو تواڈے وچوں کون ہے جیڑا اس دا تخت لے وے او دے آن تو پہلا کہ وہ میری فرما بردار ہو کے حاضر ہو جاوے۔ اگے اللہ ارشاد فرماندا، قال عفریت من الجن انا آتیک بہ قبل ان تقوم من مقامک وانی علیہ لقوی امین۔ فرمایا ایک بڑا خبیث جن کہ وہ بولا کہ وہ تخت حضور میں حاضر کر دوں گا قبل اس کے کہ حضور اجلاس برخاست کریں، اور میں بے شک اس پر قوت والا ہوں، امانت دار ہوں۔ یعنی ایک جن بولیا، عرض کیتی کہ حضور تسی جس جگہ تے بہ کے فیصلے کر دیو، لوگاں دیاں عرضاں سن دیو، تاڈے ایتھے اٹھن تو پہلا او تخت میں لے آواں گا۔ حضرات تفسیراں دے اندر لکھیا ہے او تخت 80 گز چوڑا سی، 40 گز اچا سی۔ اس جن نے آکھیا کہ حضور تاڈی مجلس ختم ہون تو پہلا میں او تخت لے کے آواں گا۔ سلیمان علیہ السلام نے فرمایا نہیں، اس تو بھی پہلا چاہیے۔ وہ تے اے آئی پئی ہے 3 میل دے فاصلے تے آئی پئی ہے، تو کہہ رہے ہیں مجلس برخاست ہوئے گی تو پھر میں لے کے آؤں گا۔ فرمایا نہیں، اس تو بھی پہلا چاہیے۔ اگے اللہ ارشاد فرماندا، قال الذی عندہ علم من الکتاب انا آتیک بہ قبل ان یرتد الیک طرفک۔ اس نے عرض کی جس کے پاس کتاب کا بعض علم تھا۔ حضرات علمی گل ہے، قال الذی عندہ علم من الکتاب، عربی گرامر دے اندر من دیاں قسماں ہوندیاں نے، ایتھے من قرآن پاک دے اندر من تبعیض واسطے، یعنی بعض تو جدا کرن واسطے، ایک بعض حصہ، ایک جز، ایک تھوڑا یا ٹکڑا بیان کرن واسطے۔ اللہ ارشاد فرماندا، قال الذی عندہ علم من الکتاب، او بندہ بولیا جہدے کولو کتاب دا تھوڑا جہا علم سی، کتاب دا تھوڑا جہا علم سی۔ انا آتیک بہ قبل ان یرتد الیک طرفک، حضور میں او تخت تہاڈی بارگاہ چ حاضر کراں گا قبل اس تو کہ تسی اکھ چپک لو۔ اے اکھاں اے بندہ بند کردا، پتہ نہیں 1 منٹ چ کنی واری کردا ہوئے گا اکھاں۔ فرمایا حضور تسی اکھ بند کر کے کھولو گے تخت تہاڈے سامنے ہوئے گا۔ ایک کلام مجید دی آیت ہے، وہ بندہ کون سی؟ وہ سلیمان علیہ السلام دا امتی سی۔ سلیمان علیہ السلام امام الانبیاء نہیں، اللہ دے نبی نے، امام الانبیاء حضور علیہ السلام دی ذات، حضور تمام انبیاء دے امام نے۔ مسجد اقصی دے اندر حضور نے تمام نبیاں نو نماز پڑھائی، تمام نبیاں نے حضور دے پیچھے نماز پڑھی۔
حضور دی امامت نو تمام نبیاں نے تسلیم کیتا. حضرات سلیمان علیہ السلام دا امتی. اللہ دا قرآن 20واں پارا سورت نمل آیت نمبر 40 اللہ دا قرآن بیان فرماندا ہے جے کولو کتاب دا تھوڑا جہا علم سی اونے اینے میل دے فاصلے تو 40 گز لمبا 80 گز چوڑا تخت لے آندا. حضرات سلیمان علیہ السلام دی امت دے ولی آصف بن برخیہ دا اینا مقام ہے تے جڑا حضور دا امتی ہوئے جدے کولو کتاب دا تھوڑا جا علم نہیں جدے سینے دے اندر پورا قرآن ہوئے او شاہ سلیمان تونسوی دی ورگا ہوئے. شاہ سلیمان تونسوی ہوئے قسم اے دے تو زیادہ میلہ تو او بھی تخت لے آ سکتا ہے. اللہ نے ولیاں نو شان دیتی. اللہ دا قرآن ہے. اعتراض کیتا جاندہ قرآن نہیں پڑھ دیا. اللہ دا قرآن ہے. قرآن کہندا کرامات اولیاء حق نے. ولیاں دیاں کرامتاں حق نے. ولی مردے بھی زندہ کر سکتے نے. ولی سارا کچھ کر سکتے نے. اللہ نے ولیاں نو طاقت دیتی ہے. حضرات ساڈا مسلک قرآن ہے. قرآن اگر ولیاں دا اینی بغض ہے تے قرآن چھڑ دیو مسلمان نہ ہو کوئی اور مذہب اختیار کر لو. قرآن ولیاں دی شان بیان کردہ یا تے اسی کوئی قصہ کہانی پڑھیے پھر بھی انکار کرو قرآن دا انکار کر دو. اگر اینا ہی ولیاں دے نال بغض ہے اینا ہی ولیاں دے نال دشمنی ہے. پتہ چلیا کہ اللہ دے قرآن نے دسیا کرامات اولیاء ولیاں دی شان ہوندی ہے. ولیاں دی عظمت ہوندی ہے. بدبخت بھونکن تے آن بکواس کرن تے آن تے ایویں کہہ دین معاذ اللہ نبی کر کچھ نہیں سکدے. وہ قرآن کہندا نبی تے دور دی گل ہے ایک امام الانبیاء بھی نہیں ہوئے نبی ہوئے نبی دا امتی ہوئے جے کولو کتاب دا تھوڑا جہا علم ہوئے. کتاب دا تھوڑا جا علم ہوئے او سارا کچھ کر سکتا ہے. تے پھر جڑا نبی ہوئے پھر نبیاں دا امام ہوئے امام الانبیاء ہوئے قسم ہے وہ بھی سارا کچھ کر سکتے ہیں. وہ بھی سارا کچھ کر سکتے ہیں. حضرات اللہ دا قرآن تے ایک میں انہاں دے گھر دا بھی حوالہ دے دیاں. اے کتاب اس دا نام ارواح ثلاثہ لکھی ہوئی ہے حکیم الامت مجدد ملت. انہاں دا حکیم الامت تے مجدد ملت حضرت علامہ مولانا اشرف علی تھانوی. اشرف علی تھانوی دی ایک کتاب لکھی ہوئی ہے ادا نام ہے ارواح ثلاثہ. لکھن تے آوے تے معاذ اللہ کئی کتاباں دے اندر لکھ دین کہ نبی کار کچھ نہیں سکدے. جے اللہ کسے ویلے سیدھی گل دل دے اندر پا دے تے کرامات اولیاء بھی من لین. حضرات ایک کتاب ہے اس کتاب دا ہے صفحہ نمبر 19 صفحہ نمبر 19 دے اوپر مولوی اشرف علی تھانوی ایک حکایت نقل کردہ. کہندا کہ خان صاحب نے فرمایا کہ شاہ ولی اللہ صاحب جب بطن مادر میں تھے شاہ ولی اللہ محدث دہلوی تو ان کے والد ماجد شاہ عبد الرحیم صاحب ایک دن قطب الدین بختیار کاکی رحمۃ اللہ تعالی علیہ کے مزار پر حاضر ہوئے اور مراقب ہوئے یعنی مراقبہ کیتا اور ادراک بہت تیز تھا. یعنی شاہ ولی اللہ محدث دہلوی انہاں دے والد صاحب کہندا کہ ایک دن خواجہ قطب الدین بختیار کاکی دے مزار تے گئے تے مراقبہ کیتا. مراقبہ انہاں دا بہت تیز سی. مراقبے دے اندر فوراً ولی دے نال ملاقات کر لیندے سن. خواجہ صاحب نے فرمایا کہ تمہاری زوجہ حاملہ ہے اس کے پیٹ میں قطب الاقطاب ہے اس کا نام قطب الدین رکھنا. اقرار و تسلیم فرمایا اور آ کر بھول گئے. ایک روز شاہ صاحب کی زوجہ نماز میں مصروف تھی. جب انہوں نے دعا مانگی تو ان کے ہاتھ میں 2 چھوٹے چھوٹے ہاتھ نمودار ہوئے اور وہ ڈر گئیں. گھبرا کر شاہ صاحب سے فرمایا کہ یہ کیا بات ہے؟ فرمایا ڈرو نہیں تمہارے پیٹ میں ولی اللہ ہے. پس اس کے لیے اصل نام قطب الدین احمد رکھا گیا اور اکثر تحریرات میں اس نام کو حضرت شاہ صاحب لکھتے بھی تھے اور مشہور ولی اللہ تھا. یعنی لکھدا کہ شاہ ولی اللہ محدث دہلوی دے والد شاہ عبد الرحیم خواجہ قطب الدین بختیار کاکی انڈیا دے اندر آپ دا مزار ہے تے اے شاہ صاحب بھی انڈیا دے رہندے سن. ایک انہاں دے والد ماجد گئے تے مراقبہ کیتا تے ڈائریکٹ دل نہ دل مل گیا. ولی دے نال کال مل گئی. جس وقت ولی دے نال گل بات ہوئی تے فرمایا تیری بیوی ہے حاملہ. او جڑا بچہ پیدا ہوئے گا وہ بچہ قطب الاقطاب ہوئے گا. حضرات منن تے آویں
اگر ساڈی نہیں مانتے تو اپنے مولوی دی مان لو، انہیں بھی لکھا ہے کہ کرامات اولیاء حق نے۔ ولی مزار دے وچ بیٹھا او دور دس دیندا ہے کہ کہدے پیٹ دے اندر کی ہے، بچہ ہے، بچی ہے، کی ہوئے گا، او بعد دے اندر کی کرے گا۔ حضرات ایک امت دے ولی دی انی شان ہے، او ولی سارا کچھ دس دیندا ہے کہ ماں دے پیٹ دے اندر کی ہے۔ حضرات سارے ولیاں نو شان مصطفیٰ دے در تو ملی، او یار جنہ دے در تو سارے ولیاں نو شان ملی، او مصطفیٰ کچھ نہیں کر سکتے، او مصطفیٰ بھی سارا کچھ کر سکتے۔ حضرات یہی کتاب ارواح ثلاثہ، اس دا صفحہ نمبر 243، صفحہ نمبر 243 دے اتے یہی مولوی صاحب مولوی اشرف علی تھانوی ایک اور حکایت نقل کر دینے، کہندے نے کہ فرمایا کہ مولوی معین الدین صاحب حضرت مولانا محمد یعقوب صاحب کے سب سے بڑے صاحبزادے تھے، یعنی مولانا یعقوب دے صاحبزادے مولوی معین الدین۔ یہ سارا واقعہ لکھدا کہ مولوی معین الدین مولوی یعقوب دا ہو گیا انتقال، ایک کامل سی اللہ دا پیارا سی۔ جس وقت مولوی یعقوب دا ہویا انتقال، اس وقت اس علاقے دے اندر جاڑا بخار دی بیماری چلی، جاڑا بخار دی بیماری چلی تے آرام کتوں نہ ہونا۔ انہوں نے پتہ چلیا کہ جڑے مولوی یعقوب صاحب نے کامل سن، انہاں کی کیتا آ کہ اے مولوی صاحب دی قبر دے اتوں تھوڑی جی مٹی لے جانی تو او بیمار نو کھوا دینی۔ جس وقت بیمار نو کھوا دینی اللہ نے او دے تو بخار دور کر دینا، انہوں اللہ نے درست کر دینا۔ حضرات انہاں دا پتر ہے مولوی یعقوب صاحب دا پتر ہے مولوی معین الدین، انہیں کی کرنا صبح جانا، شام نو جا کے دیکھنا تے باپ دی قبر بالکل پدری ہوئی ہونی، سارے علاقے والے مٹی لے کے چلی جانی، شام نو مٹی پا کے آ جانا تے پھر اگلے دن شامی جا کے دیکھنا تے پھر قبر پدری۔ ایک دن تنگ آ گیا، مولوی معین الدین صاحب تنگ آ گئے، باپ دی قبر تے کھڑے ہو کے کہندے نے اخیر دوست دا ڈرامہ لایا ہے، اج میں مٹی نہیں پا کے جانی، جے کسے نو آرام آیا تے تیری قبر ایویں پدری رہ جائے گی، پل بن جائے گا، لوگ اتوں دی لنگڑ گے۔ کہندے کہ انہاں دے پتر نے جا کے قبر دے اوپر آکھیا، اس تو بعد کسے نو شفا نہیں ملی۔ غور کرو، منن تے آویں تے مولوی صاحب انہاں دی قبر دی مٹی نو شفا والی من لویں، جے عاشق مدینے دی مٹی نو شفا والی آکھن تے قسم خالق کائنات دی اے بھی دور کوئی نہیں۔ اے مولوی اشرف علی تھانوی دی کتاب حکایات اولیاء صفحہ نمبر 243، اس دے اتنے مولوی صاحب کرامات اولیاء لکھ دینے، دس دینے کہ مٹی مشکل کشا ہے، مٹی مشکل کشا ہے، مٹی دے نال بخار دور ہو جاندہ، بخار دی بیماری دور ہو جاندی۔ حضرات غور کرو، ایک ولی دی قبر دی مٹی تو بیماریاں دور ہو جان، منن تے آویں تے اے من لویں، نہ مننے تے معاذ اللہ نبی دی نہ مننے۔ اس لیے ساڈی نہیں مانتے، اپنے گھر دی مان لو کہ کرامات اولیاء قرآن بھی دسدا ہے، پچھلے جمعے حدیثاں بھی دسیاں سی، ہن غیراں دا حوالہ ہے، ساڈے کو ایک حوالے نہیں کئی حوالے موجود نے، صرف ایک پیش کیتا ہے۔ غیراں دے گھروں بھی ثابت ہویا کہ کرامات اولیاء حق نے، اس لیے اللہ دے ولیاں دے نال نسبت جوڑو، نسبت دا بڑا فائدہ ہوندا ہے۔ باز جا رہے ہوئے نا اوپر پرواز کر رہے ہوئے، کیڑی وہ پیر دے نال لگی ہوئے تے جتھے باز جاندا ہے کیڑی بھی اوتھے پرواز کر دی۔ اسی بے شک ککھ نہیں ہیں، لیکن جس وقت ایک ولی کامل دے ہاتھ اندر ہاتھ دیواں گے، بے شک اسی ککھ نہیں ہیں، لیکن جتھے وہ شہباز پرواز کرے گا سانوں بھی وہ یاد رکھے گا۔ اور اگلے جمعے دساں گے کہ شہباز کیویں یاد رکھ دینے، کرامات اولیاء کیویں نے، شاہ سلیمان تونسوی دا کی مقام سی۔ اللہ دی بارگاہ سے دعا ہے کہ اللہ سانوں کرامات اولیاء سمجھن دی توفیق عطا فرمائے، آمین وما علینا الا البلاغ۔